کامل فرمیندن و کائنات چ مشہور مثالے کونین چ کھلیا حالے مجنو دی دل لیلا دینا آگے سہیں ڈٹھے وے اے حضور دے منبر تے لیلا مجنو جنگال ہی کریں پر اساں کھیندوں و یار ہیکن مجازی محب محبوب بہن حقیقی محب محبوب جڑا ساں انہ جنگال ہی سنے دوں والتے دے عشق کو تازہ کریں دوں آدوں یار ایتا مجازی محب محبوب انہیں دا عشقی ڈٹھی تو تا حقیقی محبوب دا محب ہیں وہ اپنے اندر ہی جھاتی پا جو چوکی محبت حضور درنگے ہے حضرت جلال الدین رومی رحمت اللہ علیہ آپ فرمیندن جو مجنو کو کہیں ڈٹھا جیڑا جنگل دے وچ ہوئے ایک میدان ریتلا ہون دے وچ جھوکاں لئی بیٹھے دھرتی کو تختی بنائی بیٹھے انگل دی پنسل بنائی بیٹھے ہر جاتے لیلا لیلا لکھوائی بیٹھے پوچھانا لیں پوچھے وہ یار اے محنت ودا کریں دیں تبتی دھوپتے لیلا لیلا ودا لکھیں دیں ایک کائندہ نہ آئے ہوا کہ صحیح ہے میری محبوبہ دا نا ماں اندہ محباں وہ یار تبتی دھوپتے تبتی رہتے ودا لکھیں دیں کیا فائدہ تے کو مل دے ہوا کہ جتی واری لیلا دا نا لکھیں دا اتنی دل وچ سکون پہندا میرے محبوب دا نا جو ہے میرا دل ٹھر دے رومی سیاں چنوے جیڑا لیلہ کی تے مجبور ہے اور لیلہ دا نا لکھے تے دل ٹھرے وہ کنجوسا محمد دا عاشقیں سبحان اللہ کہنا کس وہ حضور دا ذکر سنتے تو تا ٹھریا کر محبوب نال عشق رکھا کر والا دیکھ جو محبوب رنگ لیں دے چیویں حضور درنگے ہوئے جیری لیلہ نال دل لاتی مجنو حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ فرمیندن جو رنگ دی ساملی ہے زیادی سونی نہ ہے لیکن دل لے جیند نالی لگ پوے فرمائنے کئی باری استاد سمجھائیوس تے عقل نہ آئیوس پیو سمجھائیوس تے عقل نہ آئیوس ساریاں کو مجبور تھی ڈسائیوس آکھیوس و ظاہر بھی نگاہ تو حاکوں خوب کتا گمراہے آدھے وہ اے ظاہری تو ہاری دید ہے نا جو آدھو کالی ہے تے کالی ہے وہی ظاہری آنکھ تو آگو گمراہ کی تو حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ کچی والے حضور خورشید ملہ سی فرمیندے ہن جوان تہا کچی والا تگال کریں دا پکی والا فرمائنے آپ دے شیر نا فرمیندے لوگے آکھا مجنو کو تیری لیلہ سخت سیاہے او مجنو پھر جواب دیتا ذرا دردوں چھک کر آہے آکھوز و ظاہر بھی نگاہ تو حقوں خوب کتا گمراہ دید ہوئے تا قسم خدا واللیل اذا یغشائے آدھے و ظاہری اکھیں کو دیکھتے آدھے و جو کالیے و توجہ تا کرو قرآن دے و جو قسمہ پیا چیندے محبوب جڑا لا مکان تے پیا ویندے دسو ہمیں کو میراج علی رات جری ایک کالی ہے یا چٹی ہے یار دلیلہ دا سنو گیا آدھے شب اسرات لیل قدر او شب اسرا معراج علی رات جڑا مدنی لا مکان تے ویندے ہی نئے اکھی نال سونا محمد رب دا دیدار پیا کریں دے کیا آدھا پہ مجنو آدھے و شب اسرا جڑا مدنی گے لا مکانے تے نماز اللہ توفہ گھرنے امت کی تے دسو ہوئے او کالی رات یا چٹیے والعدیار جری لیلۃ القدر دی رات مولوی دسیندن جو قرآن چ رب پیا فرمیندے لیلۃ القدر خیر من الف شہر اے جری لیلۃ القدر دی رات 1000 مہینے کنو افضل بنائی رب دی ذات ہمیں یا 1000 مہینے کنو جری افضل رات دسو ہمیں کالی ہے یا چٹی ہے
اگے اے جڑا کعبہ غلاف پئی کھڑے اے ویس جو وٹئی کھڑے دسواں غلاف کالا یا چٹا ہے آدھے شب اسرات لیل قدر بازاغ کا جل کالا ہے کعبہ کالے ویس اندر مخلوق دی سجدہ گاہے فائق اکھ حق بھی مجنوں بچ لیلہ نور خدا ہے کاملہ دن وے جیندی دل لیلہ دے پچھوں مجبور ہے اندے کتے کالوین لیلہ دی نور ہے تے جیڑا عاشق پاک حضور ہے اندے کتے نماز چکاواں تے داڑھی منواں مانی منظور ہے آکے واسیں واساں سکھ کنو 8 دہاڑ دے بعد جمعہ سنن ویندے سے جو مولوی صاحب کوئی نبی ولی دی گال سنے سے اے وال نکے نکے مسئلے چھڑی بیٹھی پر مسلمانوں انہیں نکے مسئلے دی خبر ہوں ویلے پوسے جڑا لکھ من مٹی منہ دے اتوں اوسے آمنی موت یا کہنا صحیح جے تکڑیں تو والا نہ علاج اگر آمنی تو سبحان اللہ تکر چاہ